اللہ اکبر کبیرہ. حضرات عزیز وقار، آج دا دن اللہ دا شکر ادا کرنے دا دن نے. اللہ تبارک و تعالیٰ کی بارگاہ وچ عرض کرنے دا دن نے. اور جتنے نوجوان نے پوری دنیا دے جتھے جتھے تک میری آواز سن رہے ہیں انہاں واسطے پیغام ہے کہ تسی عید تے موٹر سائیکلاں تے نکل دیو. خدا را اپنا بھی خیال کرو، اپنے ماں باپ کا بھی خیال کرو. ریسا لانیاں، ویلنگ کرنا، وہ پریشانی اپنے واسطے بھی، اپنی بھی جان جاتی ہے کہ پورے خاندان واسطے جڑا نا وہ پریشانی دا باعث بن جاتا ہے. ویکھو نا خوشی دا دن ہے کہ جس گھر دے اندر ماتم ہو جائے، فوتگی ہو جائے تو اتنے کی پر حالات ہو جائے. حالات بدل جاتے ہیں اکثر یکدم جڑے حالات بدل جاتے ہیں، سارے رشتے داراں دو ہو جاتی، سارے پریشانی لگ جاتی ہے. لہذا نوجوانہ جڑے تسی ایتھے مسجد دے اندر بیٹھے ہو یا انٹرنیٹ دے ذریعے، یوٹیوب دے ذریعے جڑی میری آواز سن رہے ہو نوجوان، میں سارے میں پیغام دواں گا یہ چیزاں دے رب تعالیٰ نے بنائی نے ساڈی سہولت واسطے. انہاں کو سہولت لو، کام لگو. یہ نہیں کہ انہاں اپنے آپ تے حاوی کر دو، پھر جس ویلے انہاں اپنے آپ تے حاوی کرو گے تو پھر نقصان ہوگے. لہذا بیلت نہیں کرنی، آج ریسا نہیں لانیاں، آرام سکون دے نال جاؤ. میں نہیں کہتا تسی نہ جاؤ سیر و تفریح تے جاؤ، بیٹھتے جاؤ جتنے دل کرتے جاؤ، رشتے داراں نوں ملو، عزیزاں نوں ملو، لیکن ویلنگ نہیں کرنی. آکھو انشاءاللہ. جنہیں بیٹھے تسی تے آکھو نا انشاءاللہ. مسجد دے اندر بیٹھ کے انشاءاللہ دا مطلب ہے ساڈے رب نے چاہیا تے جو اسی تسی پیار دے اسی نہیں کرنا. یعنی ویلنگ نہیں کرن لگے، ریسا نہیں لان لگے. ضرورت دے مطابق جڑا نا اسی موٹر سائیکلاں نوں استعمال کران گے، گڈیاں نوں استعمال کران گے. اللہ تعالیٰ حضور کا صدقہ ساڈے سب دی حاضری قبول فرمائے اور فلسطین دے مظلوم مسلماناں دی مدد فرمائے. جتھے جتھے مسلمان ظلم دی چکی وچ پس رہے نے، اللہ تبارک و تعالیٰ ہم سارے نوں آزادی عطا فرمائے. آمین. باقی دعوانا الحمدللہ رب العالمین.